السلام علیکم۔ تو کیا حال ہے سب دوستوں کا جی؟ امید کرتا ہوں خیر و عافیت سے ہوں گے۔ تو آج جناب رانا احمد صاحب کے ڈیرے پہ آئے ہیں جی۔ یہ ساتھ ہی ان کا گھر ہے، پیچھے آپ کو نظر آ رہا ہوگا، اور یہ گھر کی بیک سائیڈ پہ ان کا پلاٹ ہے، جس کے اندر اس نے چار دیواری کر کے اپنا شوق جو ہے وہ کر رہا ہے، اور رکشہ شکشہ بھی اس نے رکھا ہے پانی شانی کے لیے۔ آج آپ کو احمد کا سیٹ اپ دکھاتے ہیں، اور احمد نے جناب موبائل لینا ہے، تو موبائل کے لیے جناب یہ اپنے کچھ مرغے ہیں یا کچھ چیزیں ہیں، وہ سیل کرنا چاہ رہا ہے۔ تو میری بھی کوشش تھی کہ میں بھی اس کی کچھ ہیلپ کروں۔ اگر کوئی دوست دیکھ رہے ہوں ویڈیو، اگر کوئی ہیلپ کرنا چاہتا ہو تاکہ یہ اپنے مرغے نہ بیچ سکے، ٹھیک ہے، تو وہ ہم سے کانٹیکٹ کر لے۔ اس نے موبائل لینا ہے جی اپنے یوٹیوب چینل اور اس کے لیے اپنا جو ہے پب جی گیم کے لیے جی۔ اگر کوئی دوست سپورٹ کرنا چاہتا ہو تو یہ ہماری ریکویسٹ ہے آپ سے، کوئی ضروری نہیں ہے۔ پچھلے دنوں ایک دوست کی کال آئی تھی مجھ سے، نمبر مس ہو گیا ان کا۔ انہوں نے مجھے کہا تھا کہ جناب، میں وہ اس کی ویڈیو پہلے دیکھی تھی کہ چینل موبائل کی وجہ سے نہیں چلا رہا، تو اس طرح انہوں نے کہا تھا کہ جی میں اسے موبائل لے کر دیتا ہوں۔ اگر وہ بھائی ویڈیو دیکھ رہے ہوں تو کائنڈلی وہ رابطہ کریں۔ وہ یو کے سے تھے، کراچی کے رہنے والے، نام نہیں مجھے یاد اور نمبر بھی میرے پاس ان کا سیو نہیں ہے، نمبر بھی مس ہو گیا۔ تو کوئی دوست اگر ہیلپ کرنا چاہتا ہو تو جناب اس کی کر سکتا ہے جی، ٹھیک ہے۔ تو انشاءاللہ میری بھی کوشش ہے، میں نے کہا تھا کچھ اگر وہ کر دیں، کچھ میں کر کے تو مل کے کر لیتے ہیں، کیونکہ آپ کو پتہ ہے پچھلے دن کس طرح گزرے ہیں، کام شام بھی نہیں تھا، سارے جانور بڑے بیمار تھے۔ تو انشاءاللہ تعالیٰ یہ ہے کہ ہماری کوشش تو ہے، باقی اللہ پاک خیر کرے گا۔ تو کرتے ہیں ویڈیو کا آغاز، ملواتے ہیں آج آپ کو احمد۔ جی تے احمد صاحب، دسو جناب ہن۔ بھائی، موبائل لینا، جداں کہ تہانوں بھائی ارسلان نے کہیا سیگا، تے میں لینا گیمنگ لئی، تے بیٹری ٹائمنگ وی اچھی ہووے تے گیم پلے وی چنگا ہووے۔ تے اوہ لے کے میں فیر اوہ یوٹیوب تے صرف اوہی ویڈیو چاڑھیا کرنی آ، مطلب پب جی دے بارے چ۔ تے اس دفعے میں آہ اپنا جیہڑا سپیشل مرغا میں تیار وی کیتا اپنے کولوں، تے تسی دیکھ لو اوہدی لیس کنی ہوئی اے۔ تے میں اپنا شوق نوں لیس جیہڑی ودھائی سیگی تے چلو میں لڑاواں گا۔ ہاں۔ تے ہن پین لگ گیا بہتا گرم آ، دیکھ لو آہ۔ اچھا جی، ایہہ جوڑا جی پیلے مرغیاں دا جی، احمد نے کہیا جی ایہہ میں سیل کرنا جے۔ آہ دیکھ لو، پیندا وی اے ایہہ۔ ایہہ ہن پین لگا، گرم بہتا ہویا۔ جے کسے دوست نے لینا ہووے تے پٹھا ہی اجے تقریباً اجے انچی انچی کھل آ جاندے تے نال ایہدے پیلی مرغی آ۔ جے کسے دوست نے لینا ہووے تے جناب عالی اوہ رابطہ کر لوے احمد دے نال۔ تہانوں احمد the number وی دے دینے آں۔ جے کوئی میرے نال رابطہ کرنا چاہندا ہووے تے میرے نال وی کر سکدا رابطہ۔ تے بہتر ہے کہ تسی احمد نال ہی رابطہ کر لوو جناب عالی۔ باقی تہانوں احمد دی کتی وی دکھاؤنے آں۔ تے کتی ویچن لگا سیگا تے میں ایہنوں منع کر دتا، کتی نہ ویچ۔ ایہہ کہندا بھائی فیر مرغے ویچ دینے، چلو مرغے پچھے چوچے ہیگے، اوہ تیار ہو جان گے۔ میں کہیا چلو دیکھ لے بھائی، کچھ توں کر لے، کچھ اسی کر لینے آں، رل مل کے چلو اللہ کرے کوئی تیرا سبب بن جاوے۔ ایہہ دیکھ لو، سکرین تے تہانوں نظر آ رہیا مرغا تے مرغی دونوں جیہڑے ایہنے سیل کرنے آ، ٹھیک ہے۔ تے کتی دی سنا کداں، کتی ٹھیک آ؟ کتی فرسٹ کلاس جا۔ ہیں؟ کتی فرسٹ کلاس جا رہی اے۔ ہن تیرا پکا ارادہ موبائل لینا ہی لینا ہن فیر؟ ہیں؟ ایہدے تاں کر میں وی پائی ویڈیو چ پہلے دس دتا دوستاں نوں، میں کہیا جے کوئی دوست ہیلپ وی کرنا چاہندا ہووے تے کر سکدا۔ ہونے نا کہ تیرے کول موبائل بڑا اچھا ہونا۔ بھائی، آہ موبائل اے نوکیا C1، تسی دیکھ رہے او۔ اچھا، ایہدے تیری گیم نہیں چلدی؟ ایہدے تے گیم نہیں چلدی، 1.16 اے۔ اچھا، ایہدے گیم نہیں چلدی۔ اچھا وی دس احمد بھئی، اپنا نمبر دس، جے کوئی دوست ایہدے نال رابطہ کرنا چاہندا ہووے۔ تینوں پتہ وی میرا تے وی کم ایویں دا، ساری دیہاڑی فون شون آؤندے نا میرے کول، سن ہی نہ ہون۔ تے جے کوئی دوست ہیلپ کرنا چاہندا ہووے تے اپنا تے تیرے نال کس نمبر تے رابطہ کرے، نمبر دس ذرا۔ 0304 4630 525۔ 4630؟ 525۔ 525۔ ایہہ ایہدا نمبر جے، جے کسے دوست نے جناب عالی کوئی اپنا ہیلپ کرنی ہووے تے رابطہ کر لے۔ جے کوئی موبائل لے کے دینا چاہندا ہووے تے ست بسم اللہ بھائی، ایہنے مرغے وی نہ وکن گے۔ تے جے کوئی مرغے لینا چاہندا ہووے، جے مرغے کسے نے خریدنے ہون تے احمد اپنا، کنے پیسے منگ رہیا ایہناں دے تے کی نمبر تیرا، فیر دوبارہ دس ذرا۔ 0304 4630 525۔ 4630 525، واٹس ایپ اس نمبر تے ہیگا؟ واٹس ایپ وی اے۔ ٹھیک اے۔ تے مرغیاں دے کنے پیسے منگنا؟ مرغیاں دے؟ بس، کہ جنے کوئی خوش ہو کے دے دیوے۔ دے دیوے 11، 12، 13 ہزار تک۔ نہیں، کنے تک دس نا؟ جندا کہنا 10 ہزار توں اتے اتے وکن۔ ہاں جی۔ اینے دے ہیگے آ۔ ہیں؟ کیونکہ سانوں تے تینوں پتہ مرغیاں دا بھائی پتہ نہیں ہیگا۔ جس دوست ویر نوں پچھان ہووے بھائی، اوہ ویکھ لوو، پیلا مرغا مرغی جے۔ ایہدا ذہن ہیگا کوئی 12-13 ہزار دے میرے وک جان، تے تسی دیکھ لو جناب، جے کسے نے خریدنے آ تے خرید لو، تے جے کسے نے خرید کے چلو فیر وی ہیلپ کرنی چاہندا ہووے تے جناب عالی اوہ وی اوہدی مہربانی اے۔ تے میں ایہنوں کہیا چلو ویڈیو بنا کے لا دینے آں، اللہ پاک سبب لانے والا۔ اک دوست نے رابطہ کیتا سیگا، جے اوہ دوبارہ رابطہ ساڈے نال کر لین جناب تے مہربانی اوہناں دی، کیونکہ میرے کول تے نمبر مس ہو گیا وا۔ تے احمد نے تہانوں اپنا نمبر دس دتا جی۔ تے اینڈ تے احمد دی تہانوں کتی وی دکھاؤندے آں۔ احمد، لیا پھڑ کے وی کتی لیا اپنے لئی۔ ایہہ احمد دے کول آ جناب، فیمیل آ، ایہہ احمد نوں میں دتی سیگی۔ ایدھر دیکھ احمد ذرا۔ تے احمد کہندا سی، ایہہ میں سیل کرن لگا جی۔ تے میں ایہنوں کہیا، ہلے نہ سیل کر، ایہہ تقریباً کوئی پنج چھ، ایدھر نوں منہ کرنا، ایدھر نوں فیر نظر آوے، پچھے کی دیکھنا ایندا۔ منہ ایدھر نوں کرنا ایندا، ہاں ایداں۔ ایہہ 5-6 مہینے دی تقریباً ہو گئی اے۔ تے میں ایہنوں کہیا، 4-5 مہینے ہور آؤندیاں گرمیاں تک، ایہنے اللہ دے بندیا بچے دے جانے، تینوں کوئی پیسے لبھ جان گے، چلو کوئی سیل سول کر لئیں گا تے۔ تے مرغیاں دا وی نہیں کچھ کہیا۔ ایہہ جرمن شیفرڈ تے بگھیاڑی دا کراس سیگا۔ ایہدی ماں تے جرمن شیفرڈ اپر کتا کراس ہویا ہویا سیگا، ایہہ فیمیل سیگی۔ ایہہ تے کہندا، بھائی ایہہ نہ سیل کر دیواں۔ میں کہیا، پت سیل کر دتی نا، فیر دوبارہ لے نہیں ہونی۔ ایہہ احمد تینوں کیہنے دتی سی ایہہ؟ تسیں دتی سی گفٹ۔ ہیں؟ گفٹ وچ تسیں دتی سی۔ میں کہیا چل سانبھ تے شوق کر، وچ کال آ گئی سیگی کہ چلو اللہ تیرا کوئی کم شم نظام بن جائے گا، چلو کوئی تھوڑا شوق تیرا نال نال چل جائے گا۔ تے راضی ایں احمد ہن ساڈے توں تے راضی ایں کہ نہیں؟ تہاڈے توں وی راضی۔ انشاءاللہ اللہ پاک نے، ایدھر دیکھ ذرا، ایدھر دیکھ، اللہ پاک نے کرم کیتا تے انشاءاللہ تعالیٰ دیکھیں جا توں اپنا، تیرا کوئی نہ کوئی دوست ویر ذرا تیری ہیلپ کرے گا۔ تے دوستو، جان توں پہلے ساڈے چینل سبسکرائب کر کے بیل آئیکن نوں پریس کر لو اور ہمارے ساتھ احمد کداں کہنا نا؟ جڑے رہو۔ جڑے رہو۔ ہن بہتا جڑ دینا چاہیدا کہ نہیں؟ ایدھر دیکھ ذرا، ہے نا؟ بہتا جڑنا چاہیدا۔ ہاں، ہن ویڈیو ویکھ لئیں گا، ویڈیو چلدی اے تے کہ نہیں؟ چلدی اے۔ ویڈیو چلدی، ویڈیو تے ویکھ لئیں گا، لائک کر دئیں گا۔ ہاں جی۔ تے لو جی دوست، پہلے ہی کری دا ہوندا۔ اوہ پہلے ہی لائک کردا جی۔ نمبر ایہنے تہانوں دس دتا اپنا جناب، ہن تے تسیں ایہناں نال رابطہ کر سکدے او۔ اجازت دیو اپنے ویر ارسلان نوں تے احمد نوں، دعاواں چ یاد رکھیو۔ اللہ حافظ۔